بتقديره العلي والصلاة والسلام على من هو البشير النذير أرسل إلى الخلق سراجا منير ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا مستندنا سندنا إمامنا زمام أئمتنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور أعوذ بالله من الشيطان الرجيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم سامعین، بزرگوں اور بھائیوں، اللہ رب العزت نے بے انداز، بے حد و انتہا اپنے فضل اور کرم کے ساتھ ہم سب نام یا کام کے مسلمانوں کو مل بیٹھنے کی توفیق عطا فرمائی ہے۔ بڑی ذلت اور خواری کے ساتھ، تضرع اور زاری کے ساتھ، معذوری اور لاچاری کے ساتھ التماس اور درخواست ہے اس ذات کبریا کے دربار لا یزال میں کہ وہ ذات بے عیب لا ریب محض اپنی ہی رضا معلی کی خاطر، اپنی ہی توفیق اور عنایت کے ساتھ مرضین عندہ فرضین علینا کہہ سکنے کی، سمجھا سکنے کی، پھر مجھے اور آپ کو اس کے مطابق عمل پیرا ہو سکنے کی توفیق عطا فرمائے۔ اردو میں ٹھیک ہے نا بھائی؟ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ساری دی ساری کائنات دے نظام نو آباد رکھن دا، چلاون دا دارو مدار رکھے ہے ایمان تے۔ اس پیدا شدہ دنیا دے اندر امن بھی برقرار راسی، امان بھی برقرار راسی، یہ اس دنیا دے اندر ایمان برقرار رہا تھا۔ اس دنیا دے جس حصے دے اندر ایمان موجود ہے اتھے امن بھی موجود ہے اور اللہ دی امان بھی موجود ہے۔ دنیا دے کسے حصے دے اندر جتھے دیکھو نہ امن موجود ہے، نہ اللہ دی مہر تے امان موجود ہے، یقین جانو کہ اتھے ایمان موجود نہیں، کیونکہ پیٹنٹ قانون اللہ رب العزت نے قرآن مقدس دے اندر
اپنی قدرت دی ٹیکنیک نال سائنٹیفک گر دسیا ہے کہ ایمان دا لازمہ امن بھی ہے اور امان بھی ہے. اس جہان دے اندر امن بھی، سکون اور اطمینان بھی، امان بھی اے تب آ سکتا ہے اگر اس دنیا دے اندر ایمان دی دولت موجود ہوئے تا. ورنہ ایمان اگر اس کائنات دے کسے گوشے دے اندر نام و نشان جتنا بھی نہ رہے، جی میں اس ٹوپی والے صوفی دے دل چ کوئی نہیں. اگر ایک انسان بھی اس کائنات وچ ایمان دی دولت نال منور ہے، ہکو اللہ دے رسول اعلان کر کے فرمایا ہے ایک انسان بھی اگر موجود ہے جس دے اندر ایمان موجود ہے، اس ایک دی وجہ تو پورا جہان موجود ہے. چاہے برباد ہو کے موجود ہے یا آباد ہو کے موجود ہے، آزاد ہو کے موجود ہے یا مقید ہو کے موجود ہے، بہرحال اس جہان دی نیستی تے ہست، وجود تے عدم، ہونا تے نہ ہونا، یہ موقوف ہے ایمان تے. ایمان موقوف ہے انسان تے. انسان ہے اس دے دل چ ایمان ہے تے اے پورا جہان ہے. حتیٰ کہ محمد الرسول اللہ فرماندن جدو انسان دے دل دے اندر ایمان نہ راسی، نہ قرآن راسی، نہ جہان راسی. قرآن دا اس دنیا تے رہنا، جہان دا آباد رہنا، اس واسطے ضروری ہے کہ انسان دے دل چ کے موجود ہوئے، ایمان موجود ہو. لا تقوم الساعة حتى يقال في الارض اللہ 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 او كما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام فرماندے اس دنیا دے اندر جدوں اللہ والا کوئی نہ رہا، جس بندے نو اللہ نال ایمان ہے، اللہ دا ذکر تے شکر کر رہا ہے، اللہ تے یقین ہے جس انسان نو، جدوں ایک انسان بھی ایسا کائنات وچ نہ رہا، تقوم الساعۃ، پھر قیامت قائم ہو جائے. بن تروڑ کے کچھ کر دے سی اللہ پاک ساری کائنات نو. کیوں؟ اس ساری کائنات دا وجود بنان دا مطلب تے اے سی کہ انہاں لوگاں دے دل چ ایمان پیدا ہوئے. جدہ ایمان نہیں رہا تو اس جہان نو بھی رہن دی گنجائش کوئی نہیں دیتی جائے. اور مسئلہ اتھے جا کے مکدا ہے کہ ایمان ہے کیڑی چیز. آخر اس دنیا دے اندر کوئی انسان بھی ایسا نہیں جیڑا یہ دعویٰ نہ کر رہے ہوئے کہ میں کون ہوں. بولو ایماندار. میں با ایمان ہاں، بے ایمان نہیں. کوئی بندہ اپنے آپ بے ایمان آکھن واسطے تیار
ہے کوئی ہاتھ کھڑا کرو جے دا ارادہ کوئی نہیں، سارے دا ارادہ ہی نہیں بے ایمان کھاون دا۔ ایک متنفس بھی اس کائنات تو انہوں ایسا نہ مل سی۔ کمال ہے کہ بے ایمان جڑا اللہ دے نزدیک، اللہ دے رسول دے نزدیک، خدا دی مخلوق دے نزدیک بے ایمان ہے، اس سے نہیں آکھو تو وہی آکسی میرے نال دا ایماندار۔ معلوم ہوتا ہے ایمان کوئی ایسی لذیذ چیز ہے کہ بے ایمان ہی اس دا دعویٰ چھوڑن واسطے تیار نہیں، حتیٰ کہ اتنی متاع عزیز تے اتنا خزانہ لذیذ ہے ایمان دا کہ انسان اپنی جان دے دیندا ہے، دولت دے دیندا ہے، دھن دے دیندا ہے، بدن دے دیندا ہے، وطن دے دیندا ہے، ابن دے دیندا ہے، ادن دے دیندا ہے، نزاکت دے دیندا ہے، اولاد تے جائیداد دے دیندا ہے، جاگیر تے ہمشیر دے دیندا ہے، شمشیر دے دیندا ہے، ضمیر ساری ساری کائنات دا ذرہ ذرہ دین واسطے تیار ہو جاندا ہے، مگر جڑے لے آندا ہے نا اس دی جان دا تے ایمان دا مقابلہ، اس لے جان تلی تے کٹ کے دے دیندا ہے، کہندا ہے جاننا جیاں لکھاں جاننا تے مل ویندیاں مگر ایمان دے نال دا خزانہ نہیں مل سکدا۔ اے لائے لائے میری آخری پونجی ایو جان ہے، اے جان لائے جا تے ایمان دین واسطے میں تیار نہیں ہوں۔ ایڈا پیارا خزانہ ہے ایمان دا، وت اتنا بھاونا خزانہ ہے، من بھاندا خزانہ کہ بے ایمان تے کٹر کچیا چھلیا مچھیا تچھیا بے ایمان کوئی گولو اس سے نو آکھو نہ ہو بے ایمان آ تو لکڑ چاہ کے کتنے مرے تھی وچ سی وین دیا سی۔ ایمان دا جلوہ ایڈا ہے، جلال اتنا ہے جو کوئی اس دا دعویٰ چھوڑن واسطے تیار کوئی نہیں۔ حالانکہ وہ آکسی میں نماز نہیں منیندا، روزے نہیں منیندا، روزہ نہیں منیندا، شریعت دی کئی ضرورت ہے، قرآن دی کئی ضرورت ہے، اے دے باوجود آکسو نہ ہو بے ایمان آ تا ڈانگ لائے کے رکھے سی سدھا۔ یعنی بے ایمان تو بے ایمان بھی اپنے آپ نو بے ایمان سڈاون واسطے تیار کوئی نہیں۔ اس واسطے اس میں یار دا ضرور پتہ لگاونا چاہیے کہ ایمان ہے کیڑی چیز، پتہ ہی نہ لگے تو پھر کھرے کھوٹے دا علم ہی نہیں ہو سکتا۔ اس وقت تساں بھی باقی تکلیف وچ بیٹھے ہو، پر جڑے عذاب وچ میں اس وقت گرفتار ہاں نا میرا اللہ ہی جاندا ہے۔ ایک اندر زبردست گرمی، پنکھا چلواواں تو ان میری توتی بند ہے تو مینوں یہ پتہ نہیں اللہ دی قسم ہے کہ سپیکر چل رہا ہے کہ نہیں چل رہا۔ مریض آدمی انجا جلسے کرانے والے بے ٹھبے ایڈے ہوندے نہیں، انہاں نوں ذری تمیز نہیں ہوندی کہ کس طرح سپیکر لگانا ہے کس طرح نہیں۔ بہرحال کوئی لفظ سمجھ آندا پیا کہ نہیں؟ توجہ کرو۔ ایک ذرہ کائنات دا جب تک اس دنیا دے اندر موجود ہے، اللہ رب العزت نے ذرہ ذرہ کائنات دی آبادی دا تعلق ایمان نال رکھیا ہے۔ ایمان راسی تا جہان راسی، ایمان ختم تا جہان بھی ختم۔ مگر رل گڈے چ انج پتہ نہیں لگ سکتا کہ کون بے ایمان ہے تے کون ایماندار ہے۔ ٹھیک ہے ہرنولی والے تساں سارے ایماندار ہو سو من لینے ہاں، مگر قرآن پاک تو تے پوچھئے نا کہ ایمان تے دار تے بے ایمان دیاں نشانیاں کے بیان کیتیاں تو انجے نا ادو اے تو پورا قانون ہے گر ہے اپنی جگہ تے،
کہ ایمان ہے تو جہان ہے، جو ایمان نہیں تو جہان نہیں. یہ تو اللہ نے بالکل مکمل قانون دسے. اولئک لہم الامن وہم مہتدون. اگر کسی بندے نے، ایک انسان نے بھی اپنا ایمان محفوظ کر کے بچایا ہوا ہے، اللہ ہر دے نصیب وچ فرمائے. اللہ نے اعلان کر دیتا لہم الامن وہم مہتدون. دنیا چ امن تے امان دی زندگی، اتھے امن تے امان معلوم کوئی نہیں ہوندا. مسیتاں تے وکھریاں، جلسے ان تا وکھرے، ملوانے ان تا کوئی دے ٹاں ٹاں پیا کریندا ہے، کوئی دے باں باں لائی کھلا ہے کہ نہیں بلا. نہ امن ہے، نہ سکون ہے، نہ چین ہے، نہ اطمینان ہے، نہ یقین ہے، نہ دل دے اندر وقرت ہے، نہ نصرت ہے، نہ حسبت ہے، نہ نسبت ہے. اللہ پاک فرماندا ہے جتھے ایمان ہویا اتھے امن بھی ہوئے گا، امان بھی ہوئے گا. جہان موجود تہے البتہ ختم نہیں ہویا. معلوم ہوتا ہے کچھ نہ کچھ ایماندار ہیں تو ضرور، ورنہ ایمان دا بوٹا بالکل ہی ٹپری جاندا تے اس جہان دا تھڈا ہی مڈھو چویا جاندا. ایمان دے بغیر جہان نہیں ٹک سکدا. البتہ برباد رہنا تے آباد رہنا، دل دے اندر امن تے سکون رہنا، برادری دے اندر، قوماں دے اندر، وسطیاں دے اندر امن تے آشتی تے یگانگت دا رہنا، اے نصیب نہیں ہو رہا اس قوم نو. معلوم ہوتا ہے اس قوم دے اندر ایمان، جیڑا ایمان خداوند قدوس بیان فرمایا ہے او کوئی نہیں تے دوے ہن پے تریا کلاں دے مانگوے. ورنہ اے وکھو وکھ، اے فرقہ ادے تے اے ڈھگ ادے، اے ڈھیری اس پاسے. اللہ اللہ، مولوی، پیر، مرشد، خادم، مخدوم، ہر شخص الگ تھلگ گئے. اللہ اللہ، 375 فرق اللہ پاک نے مومن تے کافر وچ قرآن دے اندر بیان کیتے. 375 70 تے 5 375 مرتبہ اللہ پاک نے اے فرق بیان کیتا ہے کہ مومن دیاں عادتاں کیڑی ہوندیاں تے کافر دیاں کیڑی ہوندیاں. تو کیتا صرف اس واسطے تاکہ کوئی رل گڈے دے اندر وچے رل کے ڈھیچو ڈھیچو نہ لاونا شروع کر دے کہ میں بھی ایماندار ہاں تے میں بھی کھرا ایماندار ہاں. نہیں، اپنے وجود نو، اپنے ایمان نو انہاں اعلاناں تے فٹ کرے جڑے اعلان اللہ پاک نے قرآن مقدس دے اندر فرما دتے کہ واقعی ایمان ہے اس وچ یا نہیں. تساں لوگ بازے آکھدے ہو نا کہ اولیاءاں دے سر تے کائنات وسدی پئی ہے، کہندے نا ہے ڈھٹ دے روگی. اے بھئی اولیاءاں تے اللہ دے پیاریاں دے سر تے ساری کائنات وسدی پئی ہے. اللہ پاک فرماندا ہے میرے کو گئی تے کوڑے بے ایمان. ایک ادنا جیا ایماندار بھی اگر سارے 14 طبقہ چ ایک بھی رہے، قوم دا مسلی ہے، کٹانا ہے، چوڑا ہے، چمار ہے، موچی ہے، حبشی ہے ایماندار، میں خدا دے دربار دے اندر اس دی اتنی عزت ہے، اس ایک دی وجہ تو پورے جہان نو میں محفوظ رکھا. اس ایک دی وجہ تو پورے جہان نو محفوظ رکھنا.
کو ٹونے ٹلیاں تے گھنگرو تے گگے چولے تے کن پڑکنا تے مسواگ تے سر تے ٹوپیاں غٹر غو تے ہاتھ چ گھکے تے منکے تسبیحاں تے مالا تے اڑنگ بڑنگ ستارے ٹنگ آکھاں دی ضرورت نہیں. ایک ادنا جہا بندہ جس دے دل چ ایمان دی دولت ہے، قوم دا حقیر تو حقیر ہے، ذلیل تو ذلیل ہے، دنیا دا دھتکاریا ہویا تے راندیا ہویا، اللہ فرماندا ہے میرے دربار دے اندر بھاویں او چچڑا ہے، اکھی دا چمنا ہے، رنگ دا کالا کلوٹا ہے، ہوٹھاں دا ٹھلا موٹا ہے، گل کرن دا ڈھب کوئی نہیں ہے، دل وچ اگر ایمان وکر فی قلبہ ایمان، اس دے دل وچ اگر ایمان ہے، اللہ فرماندا ہے مینوں شرم آندی ہے کہ اس دے ہوندیاں جہان نو برباد کیویں کراں. اتنے کو ولی شلی دی ضرورت کوئی نہیں کہ فلانے دے تالیوں اتنے جیندی پئی ہے. اللہ پاک ایڈی بھگا کھاتا نہیں رکھے ہویا کائنات دا. البتہ ایمان دی عزت اتنی ہے خدا دے دربار وچ کہ جس دل دے اندر بھی ایمان ہے اللہ پاک اس دی وجہ تو کائنات نو محفوظ رکھے. البتہ امن تے سکون جہان وچ نہ ہووے تے اس بات دی دلیل ہے کہ بے ایماناں دا زور ہے. ورنہ جویں ایمانداراں دے سر تے جہان موجود کھلائے انجے اگر سارے ایماندار ہوندے تے جہان وچ پھلپھوٹ تے تلپھوٹ اے نہ ہوندا، امن بھی ہوندا تے سکون بھی ہوندا. او کوئی نہیں، معلوم ہوندا ہے کہ ایمان وچ خرابی. پھر دن قیامت دی بخشش دا مقام بھی تو اسے ایمان دے سر تے. کئی لوگ آسن میدان قیامت وچ، میدان قیامت وچ بعض لوگ آسن او آ کے کیا ہے ذکر شروع کیتی کھلا کسی نو دھکے دیتے جا رہے ہیں، کسی نو بجے تے کھلیاں نال منہ دریڑیا جا رہا ہے، کسی دا انج پول پرشاد ہوندی پئی ہے، کسی دا انج لٹریشن پہ ہوتا ہے، کسی دی انج دھنج پئی ہوندی ہے، کسی دا انج گنج کٹیا جا رہا ہے، کوئی کسے رفڑ چ کوئی کسے رفڑ چ کوئی کسے چ. واہ کئی خوش نصیب لوگ آنے. اللہ پاک انہوں نے کیا کرنا ہے یہدیہم ربہم اللہ رب العزت دے دربار معلا دے اندر جڑے ویلے اے لوگ آسن میدان حشر دا لگا ہویا ہے، ٹھا پھا لگی کھڑی ہے، کوئی کسے طریقے نال تچھیندا مچھیندا پیا ہے، کوئی کسے طریقے نال چیخاں مار مار کے دھاڑا مار مار کے رو رہا ہے. اللہ پاک دے دربار معلا دے اندر ایو جائے خوش نصیب بندے بھی آور سن جو اللہ پاک کے فرماسن یہدیہم ربہم. او بندیو میدان حشر دے اندر نہ کھلو، اللہ سائیاں تے کڈے ونجو. اللہ پاک فرمائی سی بھجو بھجو یہدیہم، او بہشت برین دے دروازے کھلے پین، بھجو جلدی ونجو. سارعو مغفرہ، ونجو بہشت میری، بخشش تے مغفرت میری، جھولیاں اڈ کے تواڈی انتظار پئی کریندی ہے. ونجو بہشت برین دے اندر موجاں ون کے مانو،
متا ایتھے تساں کھلو ونجو تے ایتھے تک کوٹ پھاٹ لگی کھلیے کہیں دی چمڑی پہ چھلیندیے کہیں نو بجے پہ دیویندن کہیں دا حلیہ بگڑیا کھلائے کہیں دی کتے علی شکل بنی کھلیے کہیں دا باقی ڈھانچہ تا انسانہ والا ہے مگر منہ دا مڑھنگا خنزیر تے سوارانہ بنا دیتا سے اتھے بڑے بڑے عذاب دے بھی کھالے پیان دن تے پیچھے انہوں دھک دھک کے جہنم وچ مارنا ہے او بندیو میں اللہ پاک برداشت نہیں کریں دا جو متا اتھے کھلیاں کھلیاں دے ہانو کچھ تھیویں لگ ونجے بازے بندے دل دے پتلے ہون دن دویاں نو مریندیاں مچھیندیاں ویکھ کے انہاں دے حال ٹٹائے کوئن لگویں دن میں اللہ پاک چاہدا جویں خوشی نال تساں اٹھے ہو انہیں خوشی نال بہشت دے دروازیاں دے ریوے تے ونجو اپنیاں بلڈگاں دے اندر ون کے آرام نال باؤ کوئی حساب کتاب تہاڈا کوئی نہیں جڑے ویلے بہشت برین دے دروازے دے اتے پہنچ دے پے اللہ پاک پچھوں سڈ کے آکسی یہدی ربهم بإيمانهم متا پہ سمجھے آئے میاں جو اسا وڈے دی اولاد ہیں وہ میاں اللہ دے رتے ہوئے دے ہاتھ چ ساڈا ہاتھ ہا متا اے پہ سمجھو جو اسا نبیاں دے خاندان وچوں آئے اتھے کہیں دا خاندان کوئی لڑی کوئی خیل کوئی ال کہیں دی آل کم نہیں دیندی میں تانوں دسا دیواں جڑی وجہ تو میں تانوں جھنک وی دیونا پسند نہیں کیتا اے کیڑی گل یہدیہم ربہم بایمانہم ایو ایمان جیں دے صدقے میں اج تہاڈا حساب کتاب بھی کوئی نہیں کیتا اتھے بھی امن تے سکون ایمان دے سر تے دن قیامت دے چھٹکارا بھی ایمان دے سر تے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا اے میرا پاک پیغمبر دہاڑے قیامت دے جنہیں کوئی ذلت تیرے نیڑے بھی نہیں آ سکتی کوئی پریشانی تیرے نیڑے بھی نہیں آ سکتی کوئی کسے قسم دی پچیائی تے ندامت کائی حیرانی تیرے نیڑے نہیں آونی انہیں جویں قبر وچ اٹھی سے انہیں خوشی خرمی کبک رفتار تو آسے پیا تیرے نیڑے اساں کائی پریشانی نہیں آون دیونی میرا پیغمبر جی میں تینوں پریشانیاں کو محفوظ رکھنا ہے اساں انہیں طرح والذین آمنوا انہیں طرح جڑے ایماندار بندے ہونن انہاں نوں بھی تیرے سائے تلے جگہ دیونی ہے نہ تیرے نیڑے پریشانی آونی نہ ایمانداراں دے نیڑے آونی اتھا بھی کامیابی ایمان دے سر تے اگاں بھی چھٹکارا ایمان دے سر تے ایہو جئی محبوب چیز ہویا ایمان جو ایمان دا گھاٹا تا بے ایمان ہی نہیں برداشت کر سکدا جو کہے ویلے چاکھے یار اج تاں 80 سال دی عمر گزاری بیٹھا بے ایمانی کریں دیاں تے میں واقعی بڑیاں بے ایمانیاں کیتیاں نے عام رواج بھی لوگ کہتے ہیں ہاں یار میری بے ایمانی ہو گئی ہے تیری بے ایمانی تھی گئی ہے بے ایمانی یہ نال یہ آلا پوچھو رلائے چاہتا وقت چپ ہوندی ہے جو کہے نو ٹھوک وجا کے گھرل کے آنکھیں نہ ہو بے ایمان تو برداشت کیوں اس نو پتہ ہے جو میرے تے فتوہ پہ لگدا ہے ایمان تے بے ایمان دا ان بے ایمانی تے ایمانداری یہ کیتی رکھو وقت اگلے پچائی دن کہ یہ فتوہ لا کے مارو تو بے ایمان ہی نہیں برداشت کرے گا
معلوم ہوتا ہے ایمان کوئی بڑی اچھی چیز ہے، بڑی کوئی میٹھی چیز ہے. اتنا یاری کھاون والے ملا نو حلوہ پیارا نہیں جتنا ایماندار نو ایمان پیارا ہوتا ہے نا. ول اللہ سائیں تا فرق دسن 375 مرتبہ اللہ پاک نے اعلان کیتا ہے جو مومن دی اے نشانی ہے تے کافر دی اے نشانی. اے بے ایمان ہوندا ہی نے، اے ایماندار ہوندا. وہ تانوں میں 1 2 10 نہ چھوڑا کیے خیال کہ اکھے نے ہو سیدھی گل کرو دسا چھوڑا ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اللہ رب العزت فرماندے اذا تلیت علیہم آیاتنا. ایماندار او بندہ ہوندا ہے کہ جہڑے ویلے اندے سامنے اللہ دی کتاب دیاں آیاتاں کوئی تلاوت کرے کہ کرے روایتاں نہیں، کتاباں نہیں، قول کٹورے نہیں، تحفۃ الغردوم دی روایت نہیں، بوجھت الاسرار دی روایت نہیں، بٹاک البحرین دے لیکے نہیں، پیر دی کہانی نہیں، ملا دی بھابت نہیں، او پنڈت دی پربت نہیں، روحبان تے احبار دا ڈھکونج نہیں. کہ پڑھے اذا تلیت علیہم آیاتنا کہ پڑھیاں ونجن. بولو سارے بولو میری کتاب دیاں آیاتاں پڑھیاں ونجن. کہیں دے اتے وچوں اٹھائی نکل سی جو مومن کیڑا ہے تے کافر کیڑا ہے. نکھیڑے واسطے اللہ پاک فرماندا ہے میرے قرآن دا نام جو فرقان ہے فرق دسیندا ہے جو کوڑا کون ہے تے سچا کون ہے، حق تے کون ہے تے باطل تے کون ہے، ایماندار کون ہے تے بے ایمان کون ہے، کافر کون ہے تے مومن کون ہے. کیونکہ والسماء ذات الرجع والارض ذات الصدع انہ لقول فصل. اے فیصلے کرن والی کتاب ہے. کس والی؟ اے فیصلہ آ کے کر دیندی کہ عہدے ایمان پہ ویندائی، او ایماندار پہ ویندائی، او چھگل پہ ویندائی، او چوگل پہ ویندائی، او دگل پیا ویندائی تے ہکل پیا ویندائی، او رلے کرن والا ویندا پیائی، اے کلے نو سڈن والا ویندا پیائی، او میاں ساریاں نو ولیٹ کے خیر سلے کرن والا ویندا پیائی، او میاں اے کوڑا پیا ویندائی، اے سچا پیا ویندائی. اللہ دی کتاب ایڈے گر آ کے دسیندی اے جو بندے دی ٹور نال وی دسیندی اے جو اے بے ایماناں والی ٹور ویندا ٹردائی. آندھی پئی نے سمجھ
اللہ دی کتاب آپ دسیندی ہے کہ مینوں پڑھنا تیرا کام ہے، تینوں بولنے چوں پتہ لگ وئی سی جو بے ایمان کیڑا ہے تے ایماندار کیڑا ہے، تینوں ٹور چوں پتہ لگ وئی سی جو کچیا ہویا دھوتا ناتا بے ایمان کون ہے تے ایماندار کون ہے، او دا ایک ایک وجود دا انگ تینوں دسے سی میری کتاب۔ کیوں؟ انہو لقول فصل، یہ ہے جڑی فیصلے آ کے کرن دی کتاب۔ یہ دو روایتاں ٹکر ونجن، دوہاں روایتاں وچوں اسے کتاب آکھنا جو جھگڑے بنن والی کیڑی کتاب؟ دو پیراں دیاں گدیاں دے اندر جھیڑا پائے ونجے، انہاں دواں خنزیراں وچ وی جھگڑے بنن والی کیڑی کتاب؟ او میاں کوئی ریکھے تے حساب کرن والیاں وچ جے کر جھگڑا پائے ونجے، انہو لقول فصل وما ہوا بالہزل۔ ہر کتاب دے مقابلے چ ہزل بن سکتی ہے تے جداں وی پرسے او فصل بندی وئی سی، اور ہر کوئی ہزل بندا وئی سی تے اللہ دا فضل ہکا کتاب ویندی بن سی۔ کئی فورم دی پئی نے کہ کوئی نہ ہے سمجھے تے نہیں پئے نا، صوفیاں دا دھیان کریا ہے۔ اچھا اے میرا پاک پیغمبر، اذا تولیت اذا تولیت آکھو نا، اذا تولیت انج کیوں نہیں آکھیا اذا قرئت؟ اذا کیوں؟ اے مقام مقابلے دان دا پیا ہے، اتھے قرات نہیں ڈھکدی، اتھے تلاوت ڈھکدی ہے۔ اے مولویاں دے سمجھن دی گل ہے، تہاڈی جانے بلا چلو میں بھی پیا چھڑیندا۔ اللہ پاک فرماندا ہے اذا تولیت، میری کتاب دیاں آیاتاں جہڑے ویلے کوئی مبلغ، کوئی رسول دا امتی، کوئی مولوی، کوئی پیر، کوئی جٹ، کوئی جاہل، جیہو جیا بھی ہوئے، اللہ سائیں نے انج نہیں فرمایا جو جڑے فلانا تلاوت کرے، نہیں کیوں؟ یہ کوئی فلانے دی گھر دی کتاب تا نہیں، میری بھی ہے تے تیری بھی ہے، ملا دا بھی اتنا حصہ ہے تے جاہل دا بھی اتنا حصہ ہے، پیر دا بھی اتنا حصہ ہے تے نخچیر دا بھی اتنا حصہ ہے، بڈھڑے دا بھی اتنا حصہ ہے، جوان دا بھی اتنا حصہ ہے، پڑھے ہوئے دا بھی اتنا حصہ ہے، ان پڑھے دا بھی اتنا حصہ ہے۔ کوئی بندہ اپنے گھر دی جاگیر نہ سمجھے جو آکھے میاں مولوی صاحب اوراں تو پوچھا ہے، اللہ فرماندا تیرے مولوی دیاں وچھاں چیر دیواں جے میری کتاب نو چھوڑ کے ونجے۔ ایک جاہل آدمی میری کتاب دی آیاتاں نو گل نال لائی کھلوتا ہے، او دے پیراں تلے لکھاں مولوی چیر کے گھت دیواں، کیونکہ جتنی قدر میں کرنی ہے اپنی کتاب دی کرنی ہے، اور کہیں لاٹ دی نہیں۔ اذا تولیت، اس واسطے اللہ نے تلاوت کرن والے دا نام نہیں لیا، فعل نو پٹھا کر کے آکھیا تولیت، جڑے تلاوت کیتی ونجے، اللہ بندہ جڑے تلاوت کیتی ونجے، پچھلا اذا تولیت، یہ پچھلا تولیت، جڑے ویلے آیاتاں دی تلاوت کیتی ونجے، کرن والا کون ہوے؟ کرن والا
کوئی ہووے کون ہووے مولوی نہیں شرط پیر دی شرط نہیں رسول دی شرط نہیں جاہل دی شرط نہیں عالم دی شرط نہیں اللہ اذا تلیت علیہم آیاتنا جڑے ویلے میری کتاب دیاں آیاتاں تلاوت کیتیاں ونجن کرن والا بھاویں کوئی ہوئے ہمیں اللہ سائیں فرماندا ہے اتھو نکھیڑا ہو ویسیا جڑے ویلے تلاوت اللہ دی کتاب دیاں آیاتاں دی شروع تھی سیا جڑے ویلے تو تلاوت شروع کرے سے اتھو نال نال حقیقت تے بناوٹ دا فرق بھی نال تھیندا ویسی میں تینوں نال نال دسیندا ویسا جو میرا کون ہے تے پرایا کون ہے ایماندار کون ہے تے بے ایمان کون ہے اس طرح ہو سی ویندا اللہ پاک دس اللہ فرماندا ہے زادتہم ایمانا زادتہم آکھو نا زادت جیڑی بھی آیت تلاوت کیتی ونجی جویں جویں تلاوت ہوندی من دونہی آیت تلاوت کیتی ہے کہیں کون کرنا لائے بھاویں میرے جیا نکما تے نکارا جٹ پڑ کٹے یا کوئی مولوی تے وڈا آلو میں یا کوئی وڈا پیر یا کوئی بہو وڈا میاں دستگیر بنیا ہویا ہے جیڑا بھی چا پڑھے پڑھدا اللہ دی کتاب دی آیاتاں پیا ہے تے کہ آتھی آیت لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال آیت کسے پڑھیے تے آیت کے آدھیے توجہ ہے نا کہ آیت پہ آدھی تو اگر روحانی طور پر ہے تو پھر انبیاء اور غیر انبیاء میں کیا فرق ہے انبیاء یا جسمانی منندے ہو یہ روحانی منندے ہو تو وقت دویاں نبی تے دویاں دے وچ کیا فرق ہویا وہ فرق ہے جڑا دنیا دے وچ ابو جہل تے محمد الرسول اللہ فرق آئی تے پیچھے دے بھیڑیاں نوں یہ سمجھ ہی نہیں آندی یہ گل عقل دے انہیاں نوں سمجھ نہیں آندی دنیا دے تے جو محمد الرسول اللہ اس سے شہارے چاہی تے ابو جہل بھی کوئی فرق ہا جیڑا فرق اتھے ہا وہ اگلے جہان چیئے اس دنیا تے ہی محمد 14 طبقہ چو کلہ ہا تے مرن دے بعد ہی محمد 14 طبقہ تو اعلیٰ حیات رکھ پر جسمانی نہیں جڑا جسمانی دا قائل ہے مسلمانی دی رتی اس قائل ہے روحانی مگر جسم او ارسری تو علاوہ روحانی نو جسم اللہ پاک نورانی دی تے بہشت برین دی جنانی زندگی تے تیرے میرے وڈ کے سارے کٹھے ہو ونجن تا محمد کریم دے ایک لحظے دی زندگی دے شان نال ہی مقابلہ کوئی نہیں کر سکتا توجہ ہے کو پتہ سور لگدا پیا کہ کوئی نہ بہرحال مینوں تو ہوندا پوتر شوق انہاں چٹاں دا جواب دیون دا سمجھا تے بھیڑا تو آپ پائے ویسے جو میں اخیری وانتے آندرا نو ہاتھ گھساں چا بندے دا پوتر بن باؤ تیرے وڈ کے جنہاں دے پیچھے دے اندر ہی بگے وال پائے گئے او حال حال گھت کے نس گئے ان کدوکنے دے توجہ ہے ہاں مسئلہ پہلے سمجھ لو
والدو جی بات کریں. ہاں جی اللہ پاک دی قرآن مقدس دی آیت تلاوت کیتی گئی ہے. کیتی گئی ہے تلیت علیہم آیاتنا. اللہ پاک فرماندا ہے میری آیاتاں وچوں میری کتاب دی آیت تلاوت کیتی گئی ہے. مثال دے طور تے والذین یدعون من جڑے لوگ اللہ پاک نو چھوڑ کے انبیاء شہداء اولیاء چھوٹے یا بڑے انہاں دی سورو پکار کریں دن اللہ سائیں فرماندا ہے اپنی کتاب دی آیت وچ انہاں دی ایک مثال میں پیش کرے نا میرا پاک پیغمبر. انہاں دی مثال انہاں دی تے انہاں دے چھڈن والیاں دی انہاں دی تے انہاں دی سورو پکار کرن والیاں دی انہاں دی تے انہاں دی نظر نیاز دیون والیاں دی انہاں دی مثال تے انہاں کو ہاتھ جوڑ کے منگن والیاں دی مثال کیویں کباسط کفیہ الی الماء جویں پیاس دا ٹٹھا ہویا بندہ تسے دا چکیا ہویا تے ماریا ہویا تریہوٹ دا چکیا ہویا بندہ جویں جنگل چ ہائے ہائے کریندا آندا اے جب نکلی ہوئی ایڈے بتوریاں بتر بتر اکھیں ویدھا ہے تے ایڈے ویدھا ہے کہ ڈاؤں پانی ملے اچھا چیت اگوں کنواں آ گیس اچانک اتے کھودیا وجے ایڈا بے ہوش ہویا ودا تے پاگل تھیا ودا الو بن گیا تے ہوٹ انہوں ایہو جیا بڑھیا ہے جو الو دا پٹھا بنا دیتا ہے. اکل دی رتی کوئی نس باقی رہی یا انہیں جھاتی پائیس تے وچوں پانی نظر آیا اٹھائی تے جو نظر آیا پانی تا اٹھائی آدھا دھوئی خدا دیئے جلدی آ نہیں تا میرا بیڑا غرق تھی گئی اللہ کباسط کفی الی الماء جڑے اللہ پاک دی ذات نو چھوڑ کے غیرہ دی ساڈی سور پکار کریں دن کہیں نبی دی ولی دی غوث دی کتب دی ابدال دی ون کے آدن سلام جی اساں پکائی ودیاں توام جی ساڈی سنو کلام جی فلانے دا چائی ودیاں پیغام جی. اللہ فرماندا ہے پچھو فرشتہ لئی کھلوتا ہے ڈانگ جی او تینوں لڑے شالا نانگ جی او نامرادا اللہ دے دربار وچ نیو کیتی مانگ جی کڈھی کھلائے شرک دی سانگ جی اے اتھے کھلوتے آتا ہے او پیرا او دستگیرا او خواجہ برجندیا او معین الدین چشتیا او امام ربانیا او غوث بہاولا کا جنہیں پانی نو نظر پانی نظر آویا تریہوٹ دے مارے ہوئے بندے نو
اونا تا بے وقوف رسی دا خیال کریندا نہ بوکے دا خیال کریندا نہ مال دا خیال کریندا ہے نہ بیڑ دا خیال کریندا ہے نہ چھکن والے دا خیال کریندا ہے یا نظر پئی سو دے اتے تے آدھا دھوئی ایو پانی آ میرا پیچھا بھی ویندائی تے میرا دل بھی ویندائی جلدی آ نہیں تا میری بھیتری بھاں پئی ہوندی میرے پلے کچھ نہیں راندا اللہ پاک فرماندا ہے انا مردودہ دی مثال انجے ہے یا جڑے ویلے شرک دی ترہ لگی ہوئی ہے پتر دی ضرورت دی ترہ لگی ہوئی ہے دھی دی ضرورت دی ترہ لگی ہوئی ہے اور ٹکر تھوڑا ہو گیا ہے تے تاں ترہ لگی ہوئی ہے کلوٹی چ دانے مک گئے تے تاں ترہ لگی ہوئی ہے اللہ تے اونج یقین کوئی نہ سو دنیا دے جنگل چ جب کٹی ہوئی ہے چھٹے کتے طرح بھجدا بدائے یہ متا کدو مینوں پتر ملے کدے جنڈیاں تے گیا کدے کنڈیاں تے گیا کدے دل دل تے گیا کدے تازیے تے گیا کدے تویزاں تے گیا کدے لکڑ پنیاں تے گیا کدے میاں ون کے پوڑے بن کے دتے کدے 11ویں کیتیاں کدے 12ویں کیتیاں جویں او ہر پاسے ودا دھکے کھاندا انہی طرح اے بھی دھکے کھاندا رہیا ہے چلدیاں چلدیاں چاچے تے کو خنقاہ دے اوتے آیا اے کہیں دے اوتے جویں او چلدیاں چلدیاں اوتے ایک کھوہ دے آیا ہاں او بھی اٹھائی دھرنا مار گیا نہ رسی دا خیال کیتا نہ بوکے دا خیال کیتا نہ میاں مال تے کانجن تے بیڑ تے تک تے تکلے دا خیال کیتا نہ لوٹیاں دا خیال کیتا انہی طرح یا نظر آیا تے پانی نو آوازاں مارنیاں شروع کر دیتیاں اللہ پاک فرماندا انہی حال اس نامراد دا ہے ادو یاریاں کھا کھا کے بننا ہے غیران دے نا دیاں ریبڑیاں تلونگڑیاں کڑا کے کھاندا کھاندا بننا ہے کدوں کچھ نہیں سو بنیا اتفاقی آ گیا ہے سید محمد شاہ دے دربار تے نیسو ڈٹھا جو جیندہ ہے کہ مویا ہے نیسو ڈٹھا جو یتیم دیتا اپنے گلیاں چ روندے روندے سم گئے نیسو ڈٹھا جو میاں زمین تے دی ورسے والیاں تقسیم کر کی دیئے نیسو ڈٹھا جو دی رنتا دوے کان لائے گئے نیتا آپ خالی گھٹور بنیا پہ ہے ساری کچھ نو بھلا کیا دے او بابا میری تیرے اگے تیری او دے اگے اللہ اللہ جنہیں اس نے ڈٹھا تے پانی نو اس پانی سڈیا اس جانی سڈیا اس پانی نو سڈ ماریا اس فانی نو سڈ ماریا اللہ پاک فرماندا ہے لیبلغ وما هو ببالغه وما دعاء الكافرين الا في ضلال اگر نہ پاؤ چا تو صفات کے شودے نو حالات پہ کریں دے تو میں دے ہوں دے نا توجہ کرے آئے رسول پاک کا جنازہ کیوں نہیں پڑھا گیا تھا کون آتا ہے کوئی نہیں پڑھا گیا تھا جڑا رسول دے جنازے دا منکر ہے چٹا کافر ہے کون آتا نہیں پڑھا گیا کیا مسلمانوں سے کم شان والے تھے جناب اس کی تشریح کرنے مہربانی ہوگی ہاں پوچھا نہ چونکہ تو کیونکہ مسلمان کا نماز جنازہ ہوتا ہے رسول پاک انبیاء کے امام تھے جی ہاں ضرور ہائی رسول پاک چونکہ سارے امامہ دے امام رسولہ دے امام نوریاں دے امام ناریاں دے امام خاکیاں دے امام لیلیاں دے امام نہاریاں دے امام شبیاں دے وسیعاں دے سبیاں دے ہدیاں دے تقیاں دے نقیاں دے رقیاں دے رقیبہ دے امام حبیبہ دے امام نصیبہ دے امام یتیمہ دے امام نسیمہ دے امام وسیمہ دے امام قسیمہ دے امام عابدہ دے امام رابدہ دے امام نازیہ دے امام حاتمہ دے امام ساری کائنات دے امام تے امامہ دے امام دا جنازہ امام جنازہ وہ بھی تیرے میرے جنازے طرح نہ پڑھیا ویسی پڑھیا اونج ویسی جو دے نال دا جنازہ آج توڑی پڑھیا ہی کہنا انجھے نا
محمد سوہنا جی میں آپ دنیا تو وکھرا ہے، انی اس دا جنازہ ہی وکھرا ہے، انی اس دی ہر شے وکھری ہے۔ تو تے میں پڑھنے اللہم اغفر لے حینا و میتنا، اللہ ساڈے جیندے نو ہی بخوش ہو تے ساڈے موئے ہوئے نو ہی بخوش ہو۔ تے نبی پاک تا اگے بخشے ہوئے ہوندا ہے، تیرے میرے پیچھے دے پلید دے لفظ آکھن دی کیڑی ضرورت ہے؟ اللہ پاک آدا ہے خبردار مت میرے پیغمبر دے بارے چ انج پہ آکھیا ہے، کیوں؟ میرے پیغمبر دی توہین ہے، میں تا تواڈے آکھے تو پہلے اعلان کر چھوڑیا لے یغفر لک اللہ من ذنبک ما تقدم من ذنبک وما تاخر۔ میرا پیغمبر تو بھاویں دنیا تے رہے تے بھاویں نہیں، تیرے اگلے پچھلے سارے ہی میں معاف کر دتے، مڈو تیرے وجود تے گناہ چھوٹا یا وڈا رہن دتا ہی کوئی نہیں۔ جیندی زندگی چ اللہ پاک معاف کر چھوڑیا ہے، اس تو پیچھے مڑ ایہو ہی آکھنا ہے نا اللہم صلی علی محمد وعلی بولو آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ایہو درود ہی پڑھنا ہے، ایہو جنازے دی دعا محمد دی تے تھائی امامت کیتی ابو بکر صدیق۔ محمد کریم دے جنازے دے نہ منن والا بندہ تا اسلام دے وچ ایک رتی جتنا ہی نہیں حصہ اس دا۔ پر تواڈے تے ساڈے انہاں دے جنازے دے وچ بڑا فرق ہویا مار، یہ کوئی گل نہیں۔ آپ یہ کہتے ہیں کہ حضور اپنے روضہ اطہر میں باحیات نہیں اور نہ اپنے روضہ اطہر میں آنے والے کا صلی اللہ علیہ وسلم سنتے ہیں، آپ قرآن پاک کی کسی ایسی یہ بات ثابت کریں، وضاحت سے بیان کریں۔ سبحان اللہ۔ پوچھنے دی جو حالت ہوئی، توجہ ہے بھائی، کرے آئے توجہ۔ اللہ اللہ، یہ بابا کیوں لکا کھلا ہے؟ بابے نو بہن دے بھی آئے، یہ ٹوراٹا دے بھی آئے، بابا نے تو بڑا فساد کرنے والے ہاتھ لاؤ۔ ہاں جی کوئی حرج نہیں ہو، کوئی حرج نہیں ہو، کونے خان چپ کر خاصتاں دائر کر دتیاں اس موئے ہوئے دی قبر دوتے ون کے درخواستاں دیونیاں شروع کر دتیاں۔ نس ڈٹھا جو اس دیتا اپنے یتیم پچھا روندے رہ گئے، اتیاں زمیناں تے ترکے تقسیم تھی گئے، اس دی بیوی اگاں ٹر گئی، اس دے بوہے بھانڈا سارے دا سارا مستحقاں ونڈ لیا۔ وما دعاء الکافرین الا فی ضلال۔ جویں اٹھے پانی دے اگے ہاتھ لمبے کرن والا تیرے نال تا تسے دا چکیا ہویا، سڈیندا مر تا سکدا ہے مگر پانی او دے منہ وچ نہیں آ سکدا۔ اس بزرگ دی قبر تے گیا ہویا بندہ سڈیندا تا مر وئی سی، جویں پانی او دا آواز نہیں سنیا، اے مرن دے بعد میت بھی اس سڈن والے دا آواز۔ وما دعاء الکافرین دعاء اللہ فرماندا ہے سنن نہ سنن تا پیچھے رہا، پر ایک کافر ہو گیا۔ ایک کافر بولو، ایک کافر ہو گیا۔ مومن او سی جڑا جیندے نو سڈے سی تے موئے نو نہیں سڈنا۔ اللہ پاک فرماندے ما دعاء الکافرین الا فی ضلال۔ اللہ پاک نے اسے واسطے قرآن مقدس دے اندر نبی پاک نو بھی فرمایا انکا میتن، انکا میتن و انہم میتون۔ میرا پیغمبر گھبرا نہیں، میرا لاڈلا پیغمبر، تیرے ویریاں بھی مر ونجنا ہے تے تیرے اتے بھی موت
آ ونجنی ہے اے میرا پاک پیغمبر ول کے تھیمنا ہے ثم انکم یوم القیامت تبعثون وقت تسا دن قیامت دے زندہ تھی کہ اللہ دے دربار وچ اٹھی ونا ہے ول جڑے ویلے اٹھی سو وقت کے بنسی ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون ول دہاڑے قیامت دے اٹھی کے ایہو جھگڑا تہاڈا اللہ دے دربار دے اندر پیش تھی سی تے او دربار دے اندر جھگڑا کرے سو میں وطاب فیصلہ کرے ساں تے اپنے اولیاء تے انبیاء کولوں وی پوچھساں او دسو میرے رسولو دسو میرے اولیاء اے او بندے کھلن جڑے تانوں سڈیندے رہے گئے آن جڑے تہاڈی سورو پکار کریندے رہے گئے آن اللہ دے ولی اللہ دے انبیاء قسم چا کے آکھسن کفا باللہ شہیدا بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافلین اللہ پاکا سانو تیری ذات دی قسم سانو کوئی پتہ نہیں ساڈی قبر تے کون آیا کس سڈیا تے کس نے نہیں سڈیا اللہ فرماندا ہے جڑا میری بھی نہیں منیندا میرے نبیاں دی بھی نہیں منیندا میرے ولی آدن جو سانو پتہ کوئی نہیں تے ول بھی آدا سن دن اس دے نال دا بے ایمان 14 طبقہ چ کوئی نہیں کا پتہ لگا ہی نہیں کہ کوئی نہ جی ہاں اللہ پاک یہ عذاب قبر دا ہی ہو رہا میں کھیڑا کرے نا انشاءاللہ عذاب دے سا تے قرآن دے ذریعے دے سا اللہ توجہ ہے نا انہو لقول الفصل فیصلے والی کتاب قرآن پاک موجود ہے اللہ سائیں فرماندا ہے جڑے ویلے انہاں دے اوتے آیاتاں تلاوت کیتیاں ونجن بے ایمان بندے اشمعزت قلوب الذین سڑ سڑ کے وٹلے ہوئے پیون دن دل انہاں دے دل سوڑے ہو ویندن دل تنگ ہو ویندن تے کہ ہوندا ہے واللہ مستکبرن کأن لم یسمعھا کأن فی اذنیہ وقرا اذا تتلی علیہ آیاتنا جڑے ویلے میریاں آیاتاں تلاوت کیتیاں ونجن مومن دا ایمان اگے تو ود ویندا ہے تے کافر دی حالت کیونی ہے واللہ مستکبرا ادو لڑ کنجیا ہویا ہے تھکا سٹیندا ویندا ہے گور دا ہی نال ویندا ہے نک دے اوتے وٹ وی نال پیندا ویندا ہے کوئی راہ وچ ملو استاد نے یار بہابیاں در گیا ست پر گل بات کوئی نہیں جے لئی پھر آمدن تا اللہ دے ولیاں تے آمدن انہاں دی چوک بھجدی ہے آ کے تا کہ اولیاء تے بھجدی ہے مستکبرن او چلو یار ضرورت کائی نہیں انہاں دی کتاباں سنن دی ساڈے حضرت صاحب جو لکھ چھوڑیا سانو ہور کہیں پھاج پون دی ضرورت نہیں اللہ پاک فرماندا کہ علم یسمعھا انہیں آکڑ کے ویندا پیا معلوم ہوندا میری کتاب دی آیت دے کنا تے وی کائی نہیں پئی تے منن والا بندہ کے کریندا ہے زادتہم ایمانا زادتہم او دا ایمان اگے تو اگے ایمان جڑا لئی وداوندا ہے اتوں کتاب دی آیت آندی ہے او دے ایمان نو پانی لگ ویندا ہے او آدا سارا جہان کوڑیاں دا ہو سکدا ہے پر اللہ دی کتاب دے اندر کوڑ کدے نہیں آ سکدا اللہ دی کتاب جو آکھ دتا ہے جڑا مر ونجے نبی ولی گاؤں سے کتب ابدال اللہ دی کتاب نے جو آکھیا ہے کہ دیڑے قیامت دے اللہ پاک انہاں دے کولوں کھلار کے پوچھسی جو
میں تا ساری یاتی انہوں آدھا رہا اپنی کتاب دی آیات دے اندر تے نہ ایک نہیں منی پیران دی من لئی نے پر میری کتاب دی نہیں منی مولویاں دی من لئی نے پر میری کتاب دی نہیں منی اپنے گروہ دی من لئی نے پر میری کتاب دی نہیں منی او میرے انبیاء میرے اولیاء ہن تساں انہاں دے سامنے بیان دیو اپنی زبانی دسو تاکہ بے ایمانہ دا نقشہ سامنے آ ونجے اس ویلے ابو اکسن لا علم لنا جی سچی پوچھیں تو سانو اللہ تیری ذات دی قسم ہے سانو کوئی پتہ نہیں نندی سورو پکار اللہ دی کتاب کا سوال لکھیا بھائی توجہ ہی نہیں نا مکرمی مولانا صاحب عذاب قبر کا ثبوت قرآن مجید سے ثابت کریں عذاب قبر سے کون سی قبر مراد ہے شرعی قبر یا عرفی قبر ہے تو یہ ساتھی اپنا لکھن والا ہاں اے اندر دے بھیڑے دی تحریر نہیں معلوم ہوتی سمجھیا اے تو میں بجھ گیا عذاب قبر کو جسم کو ہوتا ہے یا روح کو اس قبر میں ہوتا ہے یا دوسری میں دونوں قبروں کا ثبوت قرآن مجید سے کریں ڈٹھے میں بجھ گیا کہ نہیں انہوں پتہ ہے جی دونوں قبریں قرآن چ آپ ثابت کریں دا ہوتا ہے اے بھرو اصل ٹیپ یا تھارو کہیں دی کلیاں توجہ ہی نے ہاں جی خیر وہ آ ویندا واپس ایماندار دا پہلا سٹیک مقام وہ کیا ہے اللہ دی کتاب دی آیت پڑھی ونجے تو کیا ہے سرے تسلیم خم ہے جو مزاج یار میں بس سائیاں بس لہبوں کا سٹ گھتیا سے لڑائیاں فساد ویندے کیتے سے پارٹی تے دھڑا ویندہ کیتا سے مسیتاں وکھریاں کرنیاں چھوڑ دیتیاں سے مولوی انہیں دھوتے ہوئے بے ایمان ہوندے میاں تھا کیوں اپنا خاتمہ خراب کرا ہے خدا دی کتاب ملا کوڑ مار سکدا ہے پیر کوڑ مار سکدا ہے خدا دی کتاب جھوٹ نہیں بلندی اوے بھاجیا مبتیا او پھتوا او متلیا او ممدو گھسیٹیا او احمد وسیٹیا او سیٹے ٹیٹوا بھجتے بھجتیا چھوڑ بلوانیا تے پیرانو سارا جگ کوڑیا دا ہو سکدا ہے خدا دی کتاب وچ کوڑ نہیں آ سکدا زادتہم ایمانا خدا دے قرآن دی آیت تلاوت ہوے اس دا ایمان بدھے تہاڈا ودھدا ہے کہ کوئی نہ ودھے تے مولیاں دا نہ ودھے تہاڈا تے ودھے مولی ہاں ودھنا تو ہاں مولیاں دا انہاں دا گھٹدا ویندا ہے تہاڈا ودھدا ویندا مولوی نہ ہی آکھیا جڑا بسم اللہ پڑھ کے دریا وچ پیر چ گھتے توڑ سکیاں پیریں تے ایک دیڑے اسے ورد پکاون والا مولوی جڑا اس نو دشمنا چکیا بننا جو صحیح تے سور کا نہ رہی جو ابو کے چھپ جمدی دریا آ گیا نال مرید وداس بدا نہ بھجدا مرید آخیا استاد کھلو میں نہ پیا انج لانگڑ کردا تے ٹھوکیا دھڑک دریا دے او بھنا ونجے انج جویں کوئی سکے پیرے رڑے تے مسئلے دسن والا میاں جی پیچھے کھلوتا کڈھے دے اوتے او سڈ کے آخیا او گڑا پوی استاد محترم لعنت اللہ علیہ کا بھاجا کیوں نہیں آندا کہ نہ مراد نہ کو بیڑی ہے نہ کو پھاڑا ہے نہ کچھ ملا ہے نہ کو ونج ہے اتنے سارے گھنور بلا جا کیویں کہ اوہ مسئلہ جڑا ہے اوہ جڑا دسیندا ہونا میں تو اوہ کچھ پڑھیا ہے اور کچھ نہیں کہ تیرے لائق دو سی اساں انہاں درخت کدا ہی نہیں مارے انے درخت اساں کدا ہی نہیں مارے اساں ویکھ بال تے کم کرے ہاں اس لیے دوئی آیت پڑھ دیتی ہے لا تلقوا بایدیکم الی التہلکہ اللہ آپ فرمایا ہے اپنے آپ نو ہلاکت وچ نہ سٹو اس بات شاید کوئی منہ پھر اے دا کوئی منہ متھا ہے پانی دا اللہ دے قرآن دی آیت دے خلاف ہوندا میں تو درخت نہیں مرے دیکھیا بے ایمان بے ایمانی تے آیا تے قرآن پڑھدا ہے ایمانداری تے آیا ہے تائیں قرآن پڑھدا ہے اللہ فرماندا ہے او بے ایمان چکر وچ پوے پیا
اوے جٹ تے جاہلا تو اپنے خدا دے جلے پیش ہونا ہے تیرے نیڑے ملا کوئی نہیں آونا پیر کوئی نہیں اوے تو تے میرا گر پکا کہ سارا جہان جڑا ہے اس دے پوزیشن دے اندر شک پے سکدا ہے خدا دی کتاب دی آیت وچ شک دی گنجائش کوئی نہیں آ سکتی کوئی نہیں کوئی سو روپیے ہی کہ نہیں ہے اذا تلیت علیہم آیاتنا جڑے ویلے آیاتاں میریاں تلاوت کیتیاں گئیاں آیت کے آکھیا ہے انکا میتن و انہم میتون اے میرا پاک پیغمبر ایک دیاڑے تساں بھی میت بننا ہے تے تیرے ویریاں بھی میت بننا ہے تواڈے اوتے بھی موت آونی ہے انہاں تے بھی موت آونی ہے گھبراون دی ضرورت کوئی نہیں ثم انکم بعد ذالک لمیتون اللہ پاک دے قرآن دی آیت تلاوت کیتی گئی ہے کہ کیتا گیا ہے اللہ یتوفی الانفس حین موتها واللتی لم تمت فی منامها فیمسک التی قضا علیہا الموت ویرسل الاخری الی اجل مسمی ان فی ذلک لآیات لقوم یتفکرون آیت اللہ پاک دی کتاب مقدس دے وچوں تلاوت کیتی گئی ہے جٹ سندا بیٹھا کون بیٹھا سندا ہے مولوی متھے تے وٹ گتی قرآن پڑھ پڑھ کے تے ساڈے پھپھر ویندا کپے گڑا پوس تے جٹ دی اکھی روندیاں ہی بیٹھیاں جاہل خالی ذہن بندے دا دل کمبدا پیا ہے تقشعر منہ جلود الذین یخشون ربهم اللہ دے پاک کتاب دی آیت جڑے ویلے تلاوت کیتی ہوندی ہے بے علم تے جاہل آدمی تے جٹ آدمی تقشعر روئے دی جان تے کنڈے ویندے ہوندے اللہ سائیاں بچائے اپنے عذاب کو محفوظ رکھے جویں جویں تیرے قرآن دی بارش تیرے محمد دے وجود تے تھئیے اللہ پاک تینوں اپنی ذات دا واسطہ ہی اپنی کتاب دیاں بارشاں کو میں غریب نو بھی نواز دیویں ساری کائنات پٹھی چلدی بننے پر اللہ پاک دن قیامت دے میں تیرے باغیاں دے وچوں نہ اٹھے کھلوں آیاتاں تلاوت پیاں ہوندیاں آیاتاں آیاتی یمسک التی قضا علیہا الموت او میرا پاک پیغمبر جڑے بندے تے میں موت دا فیصلہ چا کراں موت دا بولو موت دا فیصلہ چا کراں کہ کریں داؤنا یمسک موت دا فیصلہ جن دے اتے چا کراں تے آکھاں جو اس دے اتے موت آونی جن دے اتے موت دا فیصلہ چا کراں میں ڈگری چا دیواں جو مر گیا ہے او مرن والے دے روح نو کے کرے نا یمسک تے جیڑا ستا پیا ہوئے تے میں آکھاں اجن اس دے دہاڑے رہندن او دے روح نو کے کرے نا یرسل این کرو ہاتھ یرسل انہوں چھوڑی رکھنا تے جیندو تے موت دا فیصلہ ونجے یمسک اسنو بدھی رکھنا اسنو روکی رکھنا جیڑا مر گیا دے اتے موت دا فیصلہ چکی تم تو دے روح نو بھی روک رکھیاں جیڑا مویا نہیں بھامیں ستا پہ آئے روح تا او دا بھی نکلے آئے پر نکلے آئے تے انہیں کرنٹ لگا کھلوتا ہے سوسنو یمسک کوئی نہیں مو کیتا اللہ پاک فرماندہ ہے ایماندار بندے دی عادت جڑے لے اللہ دا قرآن سن لیندہ ہے انہوں تا زادتہم ایمانا
منی تا اگے بھی ودا جو موئے ہوئے دا روح پچھا قیامت توڑی نہیں آندا پر جڑے لے آیت چا سنی استاد ہے بھاویں مولوی سارے حال حال گھت کے بھی مر ونجن سارے جہان دیاں روایتاں کیوں نہ کٹھیاں ہو ونجن سارے پیراں دیاں سانکاں تے کنڈے بند کیوں نہ ہو ونجن سارے آواڈی گواڈی میرے نال رشتے ناتے چ ٹوٹ کپی نہ ونجن بھاویں سارا جگ لٹی ونجے بھائیا درویاں درویاں میں تا اللہ دی کتاب نو چھوڑن واسطے تیار کوئی نہیں میرا تا ایو عقیدہ ہے جو سے کلتی قضا علی الموت جن دے اوتے موت دا فیصلہ ہو ونجے قیامت توڑیو دا روح دے جسم وچ واپس نہیں آ سکدا کئی سور پمدی پئی نے کہندی عادت ایماندار دی عادت اذا تلیت علیہم بولو تلیت علیہم آیاتنا پڑھن والا کون ہوئے کون ہوئے مولوی دا نام تہیں نہیں لیا جو پھٹے تا اوے کھلوتن آیاتاں دے مقابلے تے پڑھے کون اللہ فرماندا ہے کوئی ہور پڑھے کوئی چا پڑھے مولوی تا انہی میرے اتے اعتبار نہیں کریں دے پیر تا انہی ڈھڈ ہلا ہلا کے ایک مرید ڈھڈ چاہ کے ٹانگے دے اکھے چ رکھ دے تے تاں مرید نو پیچھے دی نو پھد کے ٹنگیں دے اوئے پلیتر گبھڑ پلیتر بہاونی پمدی شکر کرو جو تواڈے ساڈے پیر نیک آکھو نا بولو تواڈے ساڈے پیر اللہ اللہ شالا نیک پیر دے وے اللہ پاک پیر ہووے تا عنایت اللہ شاہ جیا ہے جیندی رات گزرے تا جویں جویں گھڑی رات دی گزردی ونجے انجے روون جوگا پانی بھی اکھیاں دے وچوں ہنجواں دے نال دا سکدا ون اللہ ایک ایک گھڑی تے سا جویں جویں گزردا ونجے انجے انجے اپنے اللہ دے اگے اعتراف کیتی بوے اللہ کمال اس بندے دا جیندا نام حسین علی ہے ادھی راتی اٹھی کھلوندا ہے تے بیر دے پتر پھد لیندا ہے آکھدا او بیرا یہ تینوں اللہ چا سنوائے تا میری گواہ ہو ونجے جو اللہ پاک دے نال کوئی شریک اس دا کوئی اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے گر سمجھایا ہے انج کر کے سمجھایا ہے اذا تلیت علیہم آیاتنا جڑے ویلے میریاں آیاتاں دی تلاوت کیتی ویندی ہے انہاں دا کی حشر بندا ہے وجلت قلوب تقشعر منہ الجلود زادتہم ایمانا انہاں دے وجود تے کنڈے تھیون پائے ویندن کٹھے ہوون پائے ویندن اللہ دے دربار دی حاضری تے پیشی دا خیال ویندا نے تے ڈرن پائے ویندن حتیٰ کہ وت کے کریں دین پے زادتم ایمانا اگے یقین کچھ وداوندا نے وت قرآن دی وجہ تو ڈھیر یقین انہاں دا تھی وئی اگے تے سنی وداوندے نا اواٹیاں گواٹیاں کولو جو مویا ہویا سندا تے جلے قرآن امدا تے آدھن پک گل ہے ککھ نہیں سن کچھ بھی ہاں باویں کو ملا تے پیر حال حال کھلو کے گتے نہ تے داڑو دروئی متلیہ من انہوں کیا سی سن دے کوئی نہیں سنن والا کون ہے وہ سن سی جندو تے موت نہ آوے جندو تے موت آ گئی ہے تو تل لال ہے سو اللہ گور سمجھا ہی نہیں قرآن دا اللہ فرماندا ہے ما ہوا توجہ کرے آئے وہ باہر لے آؤ وہ جیندے بیٹھے ہو پچھلے اچھا شکر ہے ما ہوا آکھو ما ہوا او پانی کون او پانی بے بال جہی اتھوں منہ توڑی نہیں پہنچتا کیوں اس واسطے جو اس دی سور پکار اس توڑی نہیں پہنچتی ہے لِيَبْلُغَ وَمَا
ہوا ببالغی۔ اللہ فرماندا ہے نہ تیری پکار اس توڑی پہنچے، نہ پانی دی پھوار تیرے توڑی پہنچے، تو بھی کوڑا تے تیرا سڈیا سوریا بھی کوڑا، جے نہ منے تا کنا تو بوڑا، شرک دا چٹورا، اوے مانو بے شعورا، عقل دا دھتورا، اٹھا صوفی صاحب نو ایسے نو ایسے نو زادتہم، آکھو زادتہم اللہ، زادت ہم وہ جڑے بندے سنتے بیٹھے ہوندے اتو آیت آندی ہے تے زادت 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 لکھاں بیٹھے ہکے آیت آ کے انہاں دے اتے رنگ چار دتا ہے اللہ دے نور دا، ایک ایک آیت نے آ کے سمجھا دیتا ہے کہ واقعی مرن والا ساڈے کم نہیں آ سکدا، جویں پانی کھوہ دا سڈن والے دے کم نہیں آ سکدا، کم آونا ہے تو اسے کم آونا ہے جن دے بارے چ ابراہیم کھلوتا دے تے حضرت زکریا ان ربی لسمیع الدعاء، ہر چھوٹے بڑے دی سنن والا کون ہے؟ اللہ فرماندا ہے تے وت وی اللہ دی آیت سن کے وت وی جے انکار کیتا تا فتوا کیویں ما دعاء الکافرین، اے کون ہے؟ کافر ہی مومن او ہے جڑا اللہ دی کتاب تے اعتبار کر گیا ہے، کافر او ہے جڑا اللہ دی کتاب تے اعتبار نہیں کیتا، پیراں دی کتاب تے مولویاں دی کتاب تے قول تے کٹورے تے اللہ اللہ کون بڈھڑا اتفاقی ایک تمتری چھوٹی جی پھدی اس تمتری کیسا تمتری جان دے کیسا چیڑی چاکھو یار، پدی جان دے پدی پدی چاکھو، چلو ایک پدی تمتری کمری چیڑی پھتکین پھتکین اس نے سڑے پہ او پھدیو سو پھد کے تے آکھے دل گھینا چاکو بھوجن بنائیے کئی جڑے گوشت دے کھوندے کھوکے نہ بندے کھوکے او بندے تے کچی چیزاں تے بیٹھے نے جا کیویں کھویندا تے ڈاڈھا چون کھائی گوشت دے کھوکے بندے نو ملے نہیں نا، سمجھیا؟ تے جے ایمان لنگوٹا چھوڑ ونجے تے بندے کھاون تو ہی گنا کے چاکو کوہن لگا۔ اللہ تا قادر ہے کہ نہیں بولو؟ اللہ تا قادر ہے نا، چاہے اس سے پورے ہوئے جسم نو اس سے قبر چ عذاب ثواب دے وے چاہ ہے قادر کہ نہیں ہے؟ کھجی دا سکا ہویا مٹھ جیڑا ہے نبی پاک ادو تے خطبہ بہ کے دیندے آن کے نہیں، ول جلے ممبر تیار تھی گیا نبی پاک ممبر تے وانج بیٹھے خطبہ دیون بیٹھے تے پچھو روون دی آواز آئی اسے کھجی دے سکے مٹھ چوں، نبی پاک فرمایا اوے کیڈو روندے پے او کون پہ روندا ہے؟ کہ یا رسول اللہ وہ تنور تو ہویا سکا ہنانا مٹھ جڑا ہے کھجی دا جن تے بہ کے خطبہ دیندے ہیں۔ اللہ پاک فرمایا میرا پیغمبر حیران کیوں بیٹھا ہے؟ وانجو دے سر تے وانج ہاتھ پھیر تے تاں چپ کرے سی یا نہیں تا روندا رہا سی۔ تواڈیاں ساڈیاں تا سالم ہریاں کھجیاں کدا ہی نہیں رونیاں کہ روندیاں نے تے نبی پاک تے جیندو تے ایک جھٹ بہ رہا او کھجی دا سکا مٹھ بھی اللہ پاک چ روایا۔ اللہ فرماندا ہے میں روح دا محتاج نہیں، میں چاہاں تا مردیاں تو بلوائیں، چاہاں تا ہڈیاں نو کلام کروائیں، چاہاں تا اتو لاہ پہ کپیندے منجنیک دی جو ابراہیم نو وچ دھکا دیوائیں میں ادو سڈ کے اگ نال گل کیتی ہے یا نار او اگ
جی کونی بردا کونی سلاما میرا مظلوم بندہ آندا پہ ابراہیم ظالم پہ سٹیندے نہیں میں انہیں بھی تیرا مٹھ مار سکنا جے ایک دڑکا چ دیواں تو تیرا ستیا ناک تھی ونجے اگ پر میرے کمال دا انج پتہ نہیں لگنا میرے ابراہیم تے میرے پیار دا ہی پتہ نہیں لگنا اس واسطے تیرے وچ دھکا دیویں لگے نا تے دھیان کرے کونی بردا ٹھنڈی ہو کے تے جفیاں پا کے ملے میرے وچھڑے ہوئے پیغمبر ابراہیم کونی سلامات جل تیرے وچ آوے میرے سلام ہی دیویں چا جو ابراہیم خدا سلام پہ دیندا یا جو میرے کولوں تو منگیا تے نہیں یار او ہوندا جڑا کنڈ سنجان کے ہی بچا لوے تے جبریل آیا تے اس آکھیا وا تے خدا کولوں تو دعا منگ چا ابراہیم آکھیا تو نوری ہو کے بشر نو سبق پڑھائیں یہ گل ہی ڈھکدی ہے میرے دل دیاں حالتاں اللہ پاک جاندا ہے جڑا زبان ہلاون نال بخشیندا ہے او دل دیاں گھریاں بجھ کے نہیں معاف کر سکدا میں لکھ ویری منگا اپنے خدا تو پر تیرے آکھن نال تا میں چپ پاں وینے آئے نا میرے دل تے فیصلے ہوندے نہیں یا تیری بان تو یہ چاہے گلاں چ کرے تا آگے چ روح ہوندا ہے بولو کوئی جسم ہے بلا کدائی ٹٹول کے جلے بامبر بڑھ کے کھلو وچ ہاتھ ماریا کرو جو کش نظر آونے ہیں ٹٹول لن دے ہویا مڑ اے ہاتھ نہ اسی وچ اٹھائی رہے ویسی تے آپ پیچھے بلول اور خالی رکھتے جیندا جسم ہی نہیں تے روح ہی نہیں اللہ اونوں سڈ مار کے اودے نال گلاں کر لیندا ہے تے اے کوئی ضرور ہے جو روح جے توڑی وچ نہ آوے قبر دے او توڑی اللہ پاک جسم نو عذاب ثواب جیڑا آدھا روح تو بغیر نہیں ہوندا او بھی ہے یا چٹا کافر اس نو خدا دی قدرت وچ شک پائے گیا ہے حالانکہ اللہ قادر ہے چاہے تا ریت دے ذریعہ تو بلوائے چاہے تا پہاڑاں پتھراں دے کولو پڑوائے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ چاہے تو ابو جہل دے ہتھ چن پتھریٹیاں او مٹھ گٹی کھلائے تے آدھا محمد دے ساچا میرے ہتھ چ کئی شاید میں کلمہ پڑھ گھنساں نبی پاک چپ کیتی اللہ پاک فرمایا چپ نہ کر میرا سونا تو کوئی چھیڑوں والا نہیں تو تا سائیاں والا ہے میں تیرا ساتھ نہیں چھڑیندا میرا پیغمبر اس نو آکھ جو اے جڑیاں تیرے مٹھ چ کئی چیز ہے آپے بول پوے یا تو دسے نہ ہے وہ جن توڑی مٹھ گٹے وچوں ہی اس نو معلوم ہو جو اندروں کئی شے آپے نکل دی پائے زور نال چیاں وٹی کھلا پرانا بے ایمان گٹ دس کے اللہ پاک پتھریٹی ماں کا نکلو کہیں وچوں نکلو او کدو سکے اخیری گھٹیندا رہ گیا تلو ٹوکے ہی نکل گئے تے پتھریٹیاں اوتے آ کے تے پڑھن لگ گئی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ او جڑا پتھراں کولو جنہ چ روح ہی کوئی نہیں کدے آیا ہی نہیں او گل کرا سکدا ہے تے اس جسم کولو عذاب ثواب دے سوال جواب نہیں کر سکدا بولو روح کولو ہی کیتی رکھے جسم کولو کیتی رکھے ایتھے ہی کیتی رکھے اوتھے ہی کیتی رکھے تینوں مینوں ٹنگ اڑاون دی کہڑی ضرورت ہے عقیدہ اے رکھ کے جڑا عذاب تے ثواب قبر دا منکر ہے کافر لا شک کئی سو روپیے ہی چاہے کہنوں عذاب ہی دے جی میں چاہے کہنوں ثواب ہی دے ٹھیک ہے اللہ جو قادر ہے ہائے قادر ہے کہ کون مورو چڑی نو اللہ پاک بلوایا خدا دی تو نہ منجھا تے گائیں تے سنڈھیاں نال تے اللہ جانے کہ کھوتے ہی کھاتے اس نے اللہ جانے کہ گھوڑے ہی کھاتے اس نے بہرحال پھرے تے چھرے دا کوئی اعتبار نہیں خدا جانے کیڑیاں کیڑیاں پاتراں تو صفا کیتیاں او گڑا پوی جی اگے نہیں رجا تے میں تے ایک لقمہ ہی نہیں بندی میرے نال تیرا کی بننا او ساکیا کورتا خیساں تے ضرور اور واقعہ جی تو مینوں چھوڑ دے نا تو میں تینوں کم دیاں گلاں دسے ساں تے ترائے دسے اللہ جو قادر بلاون تے بولو بولو اس آکھیا کیویں کیویں دسے سے اکھے ایک تیرے ہاتھ تے دوئی کدھ تے تری درخت تے ویکھ ٹیٹو چڑی کے ڈالایا
چیڑی تھی کہ چنگے بھلے جٹ نو بکلول کیتی کھڑے اس آخیا چنگا انجے چکر چلو یار ایک گھر تا ڈین ہی چھوڑ دیندی ہے جس چیڑی نو ازما کے وینیا کہ متا کم دی گل چ دسائے انجے کیتس چڑی اگوں آ کے آن کے بردست اینس تا سخن آن کے بردست اینس تا سخن کہ محال راز قصبہ ورمکن او مہر صاحبہ میں ایک گل پہ دسیندیاں تینوں جو جیڑا بندہ تیرے کول آ ونجے تے آکھے مینوں خدا دی قسم ہے میں چٹکی مارا تا مکان مٹھو پٹ سٹینا میں جناب انج کرتے کراں تا جڑا سمایت درخو تو پٹیوے نارانا انج چکراں تا انج تھی ویندا ہے تے نال نال قسم چائی ونجے کہ محال راز قصبہ ورمکن تے ادو جڑے لے قسمہ چائے کھلوتا نال گلاں ہی کریندا رہے ونجے قسمی ہر گل تے پھبا دے دے ادو دیاں قسماں تے دعویاں دیری ویکھیں تے اس دے وجود دیری ویکھیں جو دعویٰ ڈھکدا بھی ہے کہ چھڑیاں قسماں تے اعتبار نہ کریں کچھ فٹ ہی کریں یہ جڑے دعوے کریندا پیا ہے یہ جی ودے ہوندے نے کھوتیاں تے چڑھے ہوئے اٹھے نے کڈا جمیل چاہی ودے تو کیا دن او مریدا وعدہ کیا نہ ہو جاگتے جیویں چالا چھیر مرے کیا تھا ہے اکھے گھنا پلائے ٹوپے او منجھی اکھے وقتی پہلی گڑھاپ چھوڑیا کیوں اکھے تو جمعہ ہائے تے اساں کوئی نائی ودھائی گھتی گھنا آج نہ دیتی ہوئی تے چھیر مرسیں او شودہ کمبدہ حضرت صاحب اوری جی تھوک چا سٹی تاہی میں نو اگ لگ گئی تھی حضرت جی میں نو ہلکا نہ کرو چھتا نہ کرو تے اے مجھ کھلو ہن جٹ سوچے ہاں یارو جڑا چھتا ہوندا ہے گھر وہ چھڑیندا ہے بولو جڑا ہوش حواس چوے گھروں نکلدا ہے جڑا اپنا گھر چھوڑی ودا ہے چھتا تو وہ تھیا ودا ہے جڑا آپ چھتا تھیا ودا ہے تینوں کوئی شاہ چھتا کرے تھی یہ شدہ ڈردا پیا ہے سمجھو کائی نہیں اس چڑی آکھیا دعوی ویکھیں نال اس دیاں قسمیں ویکھیں اے ویکھیں اے دے وجود تے پھبدا بھی ہے کہ کوئی نہ ماری اس بھرڑکی تے کدھ تے ونج بیٹھے اتھے دسائیوس اس آخیا نا مرادا بڑی غلطی کی تینوں چھوڑ بیٹھا یہ کئی گل کم دی ہے بھلا ہاں منہ چوں چھلکا پانی دے ڈھائے پیا مہر صاحب دے کہ وڈا میں دھوکھے چ آ گیا بھائی چیڑی مینوں تو ٹیٹو لا گئی اخیری اس درخت تے بہ کے آخیا درخت بعد ازاں گفتش کی در جسمم قتیم بعد ازاں گفتش کی در جسمم قتیم دادرم سنگست یک در یتیم وڈا بد قسمتوں پر کٹا شکر جو میں تائیں بکھیلے تو بچ نکلیاں او مہر جی شکر جو میں تیریاں پھیٹاں چوں بچیاں کیویں اکے جے میڈے اتے تو چھری چا رکھے نو چاکو نال زبا چا کریں دو پیٹ آخر میرا تو چیرنا ہاں بچوں دا چوانیاں جتنا ایک موتی میرے پیٹ چاہیے مہر صاحب یا سنے آئے تے سر ہیٹ سے ٹنگا جی کھوتے نو بندوق لگ دیئے اتوڑا بے وہ پٹے گیا گھر
نرکا پٹھا پیا وہ درخت بہ کے تماشا اڈو آیا کوئی اڈو آیا کوئی اڈو آیا لتاں مل تلیاں مل پیر مل کن چ پھوکے دے نک گھٹ بے ایمان دا کچھ کیویں کر کچھ کیویں ہوش اٹھی بیٹھا اتو بلایا چڑی وادوم پندت بگفتم کس زلال وادوم پندت بگفتم کس زلال ہیچ تو بابر مکن کول محال او ظالم جاٹا میں جو تینوں نصیحت کیتی آئی کہ کیتا ہاں کہ جڑا کوئی دعویٰ کریندا وی او دے دعوے تیرے کان نہ رکھیں او دے جسم تیری ویکھیں جو دعویٰ جھکدا ہے کہ منیم خود سہتی رم سنگ اسد دہاتی رم سنگند رونم چوں بود او کملیا اے تا ذرا خیال کر جے مینوں جیندی نو تولے چاہ ایک جوانی تا میں ساری دا وزن نہیں ہوندا تے اے نہ سوچے ہوئی جو اے ڈھڈ دے اندر 10 چوانیاں جتنا لال کیڑوں آیا کئی سمجھ پئی نے سالم مینوں جیندی نو چتول تا ہکا چوانی بن سی تو اس دیر خیال کیتی بیٹھا میرے وجود در نہیں ڈٹھا میں تا آپ جیندی جاگ دی ایک چوانی جتنی بھی نہیں تو 10 چوانیاں دے پیچھے سر ہیٹ تے ٹنگا اتنا کیتی پیا حال حال گھتی پیا نا مرادا اللہ پاک فرماندا ہے کباسط کفیہ الی الماء او جڑا مویا پیا ہے بھاویں نبی ہے ولی ہے او سارے پیغمبراں دا سردار ہے جیندی قبر دے اوتے بلکہ جیندے میت مبارک دے جیندی لاش مقدس دی سراندی کھلو کے فاطمہ کھلی روندی ہے تے آدھی من جنت الفردوس ماوا اج دے بعد میرے بابے دا ٹکانا جنت فردوس بن گیا او جڑا روندی اپنی حضرت باغ بطول تے حضرت فاطمہ الزہرا دی ہنجو نہیں پوچھ سکدا او تیریاں پکاراں کڈن سن سکدا ہے اللہ پاک فرماندا ہے مگر ایماندار تے کافر دا فرق اے ہے ایماندار نو خدا دی کتاب سناؤ تو اتھائی وجود جلی اگے بے چین ہوندا ہے پریشان ہوندا ہے سکون کوئی نہیں ہوندا دقت ہوندی ہے کیونکہ کدے کوئی مولی دسیندا کدے کوئی دسیندا مولوی اڈے چھکیندا پیر اڈے چھکیندا کئی روایت کدوں سندا ہے کئی کہانی کدوں سندا ہے مگر جڑے خدا دی کتاب دی آیت تلاوت کیتی ونجے ہر بندے دے دل وچ خدا دی کتاب دا نور بھریندا ہے اللہ فرماندا ہے زادتہم جیویں جیویں قرآن زیادہ پڑھی ونجو انہاں دا ایمان زیادہ وددا ہے پہلا فرق ایماندار تے کافر وچ کی ہویا پتہ لگا ہی نہیں مومن آدمی قرآن سنن دے نال ایمان اس دا تے کافر دا اگلا الوہا تلوہائی گیا کیا آکھی یار حضرت صاحب اور دی کئی کرامت نہیں سنائی وڈے منکر سائیں بالکل سکے کچے ہوئے ہیں نہ حلوے شریف دے مانے کریں دے ہیں اگلے دیاڑے ساڈے پاس ایک شاعر اٹھیا ودا ہے وہی میری برادری دا ہے بلوچ او مینوں پہ آکھیا کہ بھاؤ جی میں کہ دس آکھے میں ایک لغت دی کتاب ویکھی او دے وچ حلوے دا معنی لکھیا ہوا ہے ڈڈ حلوے دا معنی میں آکھیا قہر پوی یہ تو ہوں آپس کھلے آئے کہ چک بوار چ نہ سٹے یہ جہاں کہڑا بے وقوف ہے جڑا حلوے دا مانا ڈھڈ کرے چاہ آخنے لگا آخ مینوں پورا یاد نہیں تے میں کہیں لغت دی کتاب ڈٹھا ضرور ہے کہ حلوے دا مانا اگاں گھروڑ کیوں نہ لکھیا ڈھڈ ہوندا حلوے دا مانا حلوے دا مانا بیٹ چا آدھے واتی گل ٹھکدی ہے ڈھڈ تے حلوا دو ٹھیک ہے بیٹ ایک میک اتو کٹی رکھو نکل ویسی مشرک دی بھیک تاہی آکسی ہور دھیک اجن تھوڑا ہی ہور
اللہ ہاں اللہ حلال دا کھوائے بھائی حلال دا تاں کھاندا ہے بندہ جی دل اپنے جے تصور کرے کہ میری ہدایت واسطے دو سامان ہیں خدا دی کتاب تے محمد دی سنت لاجواب رسول دی خطاب تے سنت پچھو ٹر دیے اللہ دی کتاب اگوں چل دیے بہرحال 375 فرق اللہ پاک بیان کیتا ہے مومن تے کافر دا جنہیں چو ایک فرق ہے کہ مومن آدمی خدا دی کتاب سن کے ایمان و دا ودھ ویندا ہے تے کافر آدمی خدا دی کتاب سنے تاں اشمئزت قلوب انہاں دے دل سڑ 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 ایماندار دا دل ٹھر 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 گیا ایدا سڑ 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 گیا والے ایماندار دا ایمان چڑھ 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 گیا کدے چڑھ گیا زادہم ایمانا قالوا حسبنا اللہ مشرک دھمکی کھلا دیندا ہے او محمد دے ساتھیو مکہ جو چھوڑ کے آ گئے ہو کئی شاہ مدینے وچ کئی شاہ پئی نے کملے ہو تساں تو ساڈے سکے تے رشتہ دار آئے نکل ونجو پچھو آندے پئے نے مکے والے قریشی تے فخشوہم ڈرو کدائیں تواڈیاں جاناں مکا نہ دیویں غریب جائے صحابی محمد رسول اللہ دے پیراں انہاں دے چ جُتی بھی کوئی نہیں چوتھا ڈنگ نے مدینے چ ہجرت کر کے مکے چ آئن کھاون دی ٹکی بھی کوئی نہیں سر تے پگڑی بھی کوئی نہیں گل چ کرتا تے چولا بھی کوئی نہیں ایک پھٹا پرانا چیتڑا مچ چ بدھا ہویا ہے انہاں تا جو پچھو مکے والے ایک لوفراں دا ٹنڈا مقرر کیتا ہے ونجو جی میں مکے چوں نکل گئے نہیں مدینے چوں ہی کڈھو محمد دے ساتھیاں نو سمجھ آتی پئی نے مدینے چا بڑے او صحابی اپنے وطن دی موجھ دی وجہ تو مدینے دے باہروں نکل کے ادائی منہ کر کے روندے کھلن جی دے مکہ پیا دن اللہ سائیاں جے تیرا رسول دے نام دا تا سا پیو دا دے دا جمے جائے اللہ وطن نہ چھوڑا تاں جو بادشاہ دا ٹنڈا آندا ہے آکیا دن ان الناس قد جمعوا لکم بھجو بھجو اتھو مدینہ چھوڑ ونجو کیوں جناب اکے آؤ ویکھو مکے والے آندے پئے نے اگے تواڈے معصوم بچیاں دے پیٹاں دے اندر نیزے مار کے اُتاں ٹنگ لیندے آن چیخدیاں تے تڑپیاں دی جان نکل ویندی ہن پچھو آندے پئے نے صلاح کر کے آندے پئے جو انہاں دے ٹکڑے ٹکڑے کر کے بیرے بیرے کر دیونے انہاں لوگاں دے جنہاں محمد تے ایمان لائے آندا ہے اللہ سائیں آدھا میرا محمد اپنی جگہ تے بیٹھا ہے دوے صحابی بھی اپنی جگہ تے بیٹھن ایک میں سنن والا تے یا او بندے دو صحابی محمد کریم دے اے انہاں دیاں دھمکیاں سنن والے پر جویں جویں دھمکیاں مشرک دیندن انہیں میرا محمد تیرے ساتھیاں دے ایمان دی کیفیت میں ڈٹھی ہے او دھمکیاں دیندے گئے تے دنیا دے زادہم ایمانا
انہاں دا ایمان چڑھدا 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 گیا کہ ہوندا گیا ہے بولو اے دھمکیاں پہ دین دھمکی لے تا ساڈا تہاڈا تا اگلا ہی نکلدا ہے کہ کوئی نہیں ملے کو اندر بھجو او فلانا آئے ہوئے انہیں کرے نے اگلا ہی کمال تا انہاں گلو ننگیاں صحابیاں محمد دیاں دا ہے پیرو ننگل پیٹ بھکھے مگر دانے سچے محمد رسول اللہ دے ساتھیاں نو دھمکیاں ملدیاں ادو دھمکیاں دیندے ویندن تے اللہ سڑ کے آدھا ہے او میرا محمدہ میں تا سودا کھلاہم بیٹھا بھی کھلوتام او دھمکیاں جویں جویں دیندے گئے انہاں دا ایمان ودھدا گیا کتھو توڑی ودھیا ہے اللہ سائیاں اکھے اتھو توڑی ودھیا ہے جتھو توڑی ابراہیم خلیل اللہ دا ودھیا وہ جلے چیخج سٹیں لگے ہاں تو کتنا ودھیا ہا جبریل آیا سدرۃ المنتہا تو تے او دورا پہ ٹردا تے ابراہیم دا ایمان تا سدرۃ المنتہا تو اتنا ٹپ گیا جو کھلا تھا حسبی اللہ کہ کھلا تھا اے تیرے ساتھیاں دا ایمان ہی اتھو توڑی گیا ہے یا او دھمکی دیندے رہن زادہم ایمانا اپنے خدا تے اتنا ایمان آنے جو وطدا گیا ہے تے ون کے آدھا ہے حسبنا اللہ و نعم الوکیل او سارے جہان دے اکٹھے تھی ونین سانو اوہو یار کافی ہے جڑا کہے نو چھڑے دا جہلے جھپیڑا چڑے تا مشرک بھجدہ ہے ادے آدے مومن بھجدہ ہے بولو اللہ پاک نے فرق دسن قرآن پاک دے اندر کہ ایماندار دا سب تو پہلا کام ہے خدا دی کتاب سن سی تا ایمان وتھدا وئی سی تے مشرک آدمی ہر کتاب سن سی تاک سی واہ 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 اللہ دی کتاب سن سی تاک سی فا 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 کل کتنے فرق ہیں 300 گویا کہ پہلے فرق دا نتیجہ اے ہویا جو مردہ مر ونجے بندہ ایماندار خدا دی کتاب نو کانڈ پتہ نہ لگے تا نہ لگے یہ لگ ونجے تا سارے جہان نو چھنڈ کھتے مگر خدا دی کتاب نو کانڈ کدہ ہی نہ کرے انشاءاللہ یہ ترتیب نال سارے فرق بیان کریں دے رسو آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم عابدا عامرا عالما كاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا اذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل الى